الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں سب. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وَأَصْحَابِهِ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام ثنا خانان شیرین لسان واجب القدر بزرگو عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آج دی نورانی محفل پاک پر سلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں انعقاد پذیر ہے جس کے اندر احکرم حاضری دا شرف حاصل ہو رہا ہے. میرے مسلک دے معتبر علماء و صلاح خانان میرے سٹیج دی زینت نے تسی ہونا دا دیدار کر رہے ہو. مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے. تو اڈا ذوق شوق دیکھ کے میرا دل لکھنے تھے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق کو سلامت رکھے، محبت کو ایسے طرح جوان رکھے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم. اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، اے محفلاں بدبختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں. جڑے خوش بخت اچھی آکھو سبحان اللہ.
اور اگر کوئی بدبخت انہاں محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندا ہے۔ الحمدللہ جنہیں آگے سارے خوش بخت ہو، دعا کرنا رب کائنات تھوڑے بختاں نو مزید بلند فرمائے۔ میرے تو قبل زینت العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ محسن رسول آسوی صاحب دامت برکاتہم العالیہ آپ میلاد پاک دے حوالے نال گفتگو فرما رہے سن۔ مجھ ناچیز نے بھی وہی آیت کریمہ نو موضوع بحث بنایا ہے جڑی کہ حضرت نے تلاوت کیتی ہے۔ جنہ بندے نے گوڈیاں دے ہاتھ رکھے نے گوڈیاں تو ہاتھ لا دے، دو زانوں کے بہو یہ چوکڑی مارو، عادت تے عبادت وچ فرق کرنا سکھو۔ بڑی مہربانی۔ عام حالات وچ ساڈی عادت ہے اسی ننگے سر پھرنے، اور یہ بھی مینوں پتہ ہے کہ جنہ دے سر ننگے نے انہاں عشاء نہیں پڑھی، کیونکہ عشاء پڑھی ہوندی تے سراں تے ٹوپیاں ہوندیاں، اور ہو سکتا جا کے فجر بھی نہ پڑھن۔ یہ حسن میریاں گلاں تے غور رکھنا توجہ کریا جے۔ ساڈا جڑا دین ہے نا اے فطرت تے مبنی، یہ دین فطرت ہے، اسلام۔ اور اے نہیں ہو سکتا کہ دین ہوئے فطرت تے کم خلاف فطرت ہوئے۔ یہ پڑھیاں لکھیاں گلاں نے جڑیاں میں تواڈے نال کرنیاں، ہاں اے ذہن وچ رکھیا جے، غور نال میریاں گلاں سننیاں تے دل وچ بٹھا کے لے کے جا۔ میں عرض کیتی ہے کہ دین چونکہ فطرت ہے اور فطرت دے خلاف نہیں ہو سکتا۔ جڑا بندہ سانو پوچھدا تسی نبی پاک دا میلاد کیوں مناندے ہو، سب تو پہلی گل تے اے وے کہ اگر بندے نو خوشی ہوئے، اے جڑا لفظ ہے نا فل یفرح، کہ فرحت تو نکلے خوشی، خوشی ہوئے تے او دا بھی پتہ چل جاندا ہے، اور اگر بندے نو غم ہوئے تے او دا بھی پتہ چل جاندا ہے۔ خوشی تے غم دا تعلق اندر نال ہے، یعنی خوشی دا تعلق بھی دل نال ہے تے غم دا تعلق بھی اچھی بولو دل نال۔ لیکن اللہ تعالیٰ نے کی کیتا ہے، خوشی تے غم دا تعلق دل نال رکھیا ہے پر اظہار چہرے تے کر دیتے۔ مثلاً بندے دے دل وچ خوشی ہوئے تے ہونٹ مسکران دے، پتہ لگ جاندا ہے بندہ خوش ہے، تے ہونٹ اللہ نے چہرے تے سجا دیتے۔ بندے نو اندر غم ہوئے اکھ نم ہو جاندی، پتہ لگ جاندا بندہ غم زدہ ہے، اکھاں بھی اللہ نے چہرے تے لا دیتی۔ تو غم تے خوشی دا اظہار چہرے تو نمایاں ہو جائے۔ جیڑا بندہ سانو کہندا تسی حضور دے میلاد دی خوشی کیوں کر دے ہو، تے میں گل لگے کر دیتی ہے کہ دین فطرت تے فطرت دے خلاف نہیں، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیڑی کی خوشی ہے دین اسلام ہے اس نے اپنی سنت بنایا۔ تسی پوچھو گے کس طرح؟ بچہ پیدا ہوئے تو حضور دی سنت عقیقہ کرنا، اور عقیقہ چ سنت کی یہ گوشت بکرے دا گوشت کرنے یا اونٹ دا یا اسی کوئی بچہ کٹا کرنے، یعنی سنت عقیقہ ہے اور عقیقہ چ سنت عمل ہے گوشت۔ اور پھر عمومی طور تے ساڈے پنڈاں تھاواں چ کی ہوندا ہے جدوں اسی بچے دا عقیقہ کرنے ہیں پھر رشتہ دار بھی بلانے ہیں، پھر بندے نویں کپڑے بھی سواندے ہیں، پھر جناب خوشبو بھی لاندے ہیں، پھر جناب جیڑا کو گھر دا پینٹ رہ گیا ہوندا وہ بھی کراندے ہیں، کیوں؟ پہ سارے رشتہ دار آونا، اور
پھر جدوں پتہ ہے سارے رشتے دار آنا عورتاں نویں کپڑے سلواندیاں پھر گردن ایک تے لاکٹ ترے ترے بناؤ سنگار کیتے جاندے یعنی ساری خوشی کیتی جاندی ہے اور پھر صرف گوشت نہیں پکدا بلکہ زردہ بھی پکایا جاندا ہے مرغ پا کے وچ چاول بریانی بھی بنائی جائے گی پلاؤ بنایا جائے گا اگر گرمیاں ہون تے پھر آئس کریم وغیرہ یا کوک یا سپرائٹ وغیرہ پیش کیتی جاندی ہے اور اگر سردیاں ہون تے پھر گرین ٹی پیش کیتی جاندی ہے بندہ کسے کو پوچھے بھئی یہ سارے پروسس دے اندر سنت تے صرف گوشت تے اے جڑیاں دوسریاں چیزاں نے اے تے سنت نہیں بڑی توجہ ہے میری گل نو سمجھ رہے ہو بس سنت عمل تے صرف گوشت لیکن دوسریاں جتنیاں اب چیزاں سا کیتیاں نے انہاں دا سنت نہ کوئی تعلق نہیں اور اگر کسی نو پوچھاں گے کیوں ایتھوں تک جواب دے گا تے بھائی جی اگر یہ عمل سنت نہیں تے پھر ناجائز بھی نہیں اگر سنت نہیں تے اصل زردہ پکا لے تو ناجائز بھی نہیں تو اسی کہنے بالکل نہیں ناجائز اور پھر دوسرے نمبر تے بچہ جوان ہو جائے پھر بچے دی شادی کرنے پھر حضور نے ولیمہ سنت رکھی جو ہے ولیمہ کرانا سنت مثلا کہ انج بھی تسی کہہ سکتے ہو کہ بچہ جنہ نے بچی دینی ہوندی ہے وہ غمگین ہوندے تے جڑے لے کے جا رہے ہیں وہ خوش ہوئے اے فطرتی عمل ہے نا دین فطرت دے نا کہ جڑا بیٹی دے رہا اور روندہ پیا وہ غمزدہ ہے تے جڑا لے کے جا رہا وہ خوش ہے اور سرکار فرماندے نے جدو نکاح پڑھیا جائے نا تے چھہارے لٹاؤ تو جو ہے اگر نکاح پڑھیا جائے تے چھہارے لٹاؤ ہون تے خیر کدی ٹافیاں آ جاندیاں نے کدی او دے وچ مکس چیزاں آ جاندیاں کدی گلاب جامن آ جاندے نے لیکن حضور دی سنت کی ہے فرمایا چھہارے لٹاؤ کیوں کہ ایک مرد ایسا جدا نکاح ہویا کہ انہوں ایک عورت شریک حیات کی صورت مل گئی اور ایک عورت ایسی ہے جنہوں سرداج کے طور پہ ایک خامد مل گیا فرمایا دی خوشی واسطے لوکاں دا منہ مٹھا کرایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اب ذی وقار خطیب اہل سنت حضرت علامہ مولانا محمد عطا المصطفیٰ رضوی صاحب دامت برکاتہ القدسیہ مسرد محبت پر تشریف فرما ہوئے ہیں ہم آپ کو دل کی تھا گرانیوں سے خوش آمدید کہتے ہیں ماشاءاللہ جی علامہ صاحب علامہ مولانا عطا المصطفیٰ رضوی صاحب دامت ذلہ آپ تشریف لے آئے آپ کا بہت بہت شکریہ اللہ جزائے کلی عطا فرمائے توجہ ہے جی اگر عورت ہے انہوں سرتاج مل رہے اور اگر بندہ ہے انہوں شریک حیات مل رہی اور آقا فرمانے چھہارے لٹاؤ لوکانو انہوں دا منہ مٹھا کراؤ میں دسنا چاہنا کہ اگر بچہ پیدا ہوئے تے عقیقہ کیتا جائے کہ ہوتے دیگر خرافات ناجائز نہیں اور اگر بریمہ کیتا جائے یا نکاح کیتا جائے ہوتے دیگر جتنیاں بھی تقریبات تھے خرافات کتنیاں جانیاں وہ ناجائز نہیں اگر سنی میلاد منا کے لوکاں نو شربت پلان دے تو یہ ناجائز کیوں میں ہو سکتا گل دی سمجھ نہیں آئی تو انہوں میرا خیال کیونکہ اگر گل دی سمجھ آئی ہوندی سبحان اللہ آخ دے کیونکہ تسی تے شعر سننا ہے ساڑھا معیار بن گیا کہ سانوں کو مولوی آوے تے شعر سناوے بس ترنم ای تقریر سناوے اگوں جو مرضی ہوندا رہے سمجھ سانوں آوے تے پویں نہ لیکن یہ کوئی دین نہیں ہے اسی کنا دا چسکا لینا ہونے کدی اسی دل دا چسکا لینا ہوندے ہوئیے نا تے تقدیراں بھی بدل جان دل دا چسکا نہیں لینا ہوندے اسی کہ ساڑھی روح دا چسکا سانوں ملے
توجہ کرو میں عرض کر رہے ہیں اللہ تعالیٰ نے فرمایا جدوں تواڈے تے اللہ دا فضل ہوے تے اودی رحمت ہوے پھر خوشیاں منایا کر اور بلا شبہ ایک کوئی انکار نہیں کر سکتا کہ اللہ دے نبی فضل بھی نے تے رحمت بھی فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا فرمایا فضل بھی نے تے رحمت بھی نے اللہ فرماندا جدو فضل تے رحمت ملے خوشی کرو اسی اج 11 دی رات نو اسے واسطے اکٹھے ہوئے ہیں کہ اسی اللہ دی سنت اور اللہ دے دسے ہوئے احکام دی پیروی کر رہے ہیں رب سانو دسیا جدو فضل ملے رحمت ملے پھر خوشیاں کرو اور آج اسی خوشیاں اسے واسطے منا رہے ہیں بہت سارے بندے نے جڑے سانو کہندے نے حضور کا میلاد جو ہے یہ کہاں لکھا ہے کس نے منایا ہے آپ کیوں مناتے ہو یہ بڑے بڑے اعتراض نے اہل سنت و جماعت دے میں عرض کرنا چاہنا کائنات دی ہر خوشی تو اپنی کریں لیکن اہل سنت و جماعت اپنے پتران دی سالگرہ نہ کر کے تے ہر سال مصطفیٰ دا میلاد منا کے اعلان کر کے دس دن کہ سانو پتر ہونے پیارے نہیں جنہ اللہ دا رسول پیارا ہر سال اسی پتر دی سال گرہ نہیں کر رہے لیکن حضور دا میلاد ضرور منانا اس واسطے اعلان کر کے دسیے کہ سانو پتر انہیں پیارے نہیں جنہیں مصطفیٰ پیارے یہ دن اسی کدی نہیں پول سکتے اور کائنات حضور تو علاوہ اور حضور دی آمد دی خوشی تو علاوہ کائنات دی اور خوشی دسو نا ہے کیڑی وہ جے نہیں جے منانی تو اور کیڑیاں خوشیاں نے دے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا اے تے پتر پیدا ہو جائے تے کارے تے چڑیاں لانا تے خوشیاں کرنا پر نبی تے ہوئے جدے نال پتران نالوں ود کے پیار کرے تے پھر تیرا ایمان مکمل اگر تو پتر دی سالگرہ کریں ہر سال تے نبی دا میلاد نہ منائیں تو اڈے کر جمے جدو چھوٹا جی نہ بال ہے او کر کر ونڈو تسی لڈوان دے تھاڑے تو خوشی نال ہوئے ہر دل جی نحال ہے ہوش کر منائے دے آمنہ دا لال او قائد اعظم دے منانا جے جائز ہے علامہ اقبال دے منانا جے جائز ہے تے نبی پاک دا میلاد منانا کیوں نہ جائز ہے وہ سانو تسی کیا دے ہو میلاد مناؤ نا او ملا جی سانو اس کام تو ہٹاؤ حضور کے میلاد کا ذکر کرنا تو ہماری روح کی غذا ہے بہت سارے لوگ نے اور میں گل اظہر میں نے شمس کرنا چاہنا اللہ دی قسم اٹھا کے کہنا میرے نبی پاک دی ولادت دی خوشی سب تو پہلا رب منائی تو ساں ہوڑیا کیا سبحان اللہ خوشیاں رب کی دیاں وہ جنڈے رب لوائے قوم میں رب لوائے بلکہ رب نے تے منہ میں مٹھے کروائے اے میں اپنی گل نہیں کردا میں جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دی گل کرنا وجہ ہے تواڈی الخصائص الکبری امام سیوطی نے لکھی اور سیوطی کون ہے جڑے نبی پاک تو ہزاراں سال بعد آئے لیکن میرے نبی پاک نے جاگ دے آیا سر دیاں کھانا 75 تو زیادہ مرتبہ اپنا دیدار کرا چھڑے
ہے توجہ تواڈی میں گل کرنا مدارج النبوہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ جنہاں 18 سال مصطفیٰ دے قدماں چ بیٹھ کے درس حدیث پڑھایا اور ہر روز مصطفیٰ دا دیدار کیتا ہے اور ایسا عاشق رسول جدوں 18 سال گزر گئے آقا کھا جا کے آکھیا او شیخ محقق ہن تیری ایک ڈیوٹی پوری ہو چکی ہے ہن دلی چلا جا انڈیا میں چلا جا کہ آپ رون لگ پائے 18 سال کوئی تھوڑے نہیں ہوتے اور جن 18 سال رہ کے دین دی خدمت بھی کیتی ہوئے تے نال حضور دی زیارت بھی کیتی ہوئے او دا جان نو دل کردا روندن لیکن چونکہ حکم مصطفیٰ آپ دل ہی آگئے تے جدوں دل ہی آگئے تے دل نہ لگے ایک دن رات آنکھ لگی تے قسمت جاگ پئی آقا فرمایا عبدالحق وہ گھبران دی لوڑ نہیں اوتھے 18 سال رہ گئے تے تو میری روز دید کیتا رہے ہیں پر تو ایتھے تے آ گیا پر اساں تینوں دور نہیں کیتا فکر نہ کر اسی اسی طرح تینوں اپنا دیدار کرایا روشا کے محقق نے جنہاں 18 سال اپنی داڑھی نال مصطفیٰ دے روزے تے چاڑو دیتا ہے تے جدوں داڑھی دے وچ ککھ پھسے ہونے نا تے لوکاں آکھنا جناب داڑھی ہے فرمایا داڑھی نہیں اے مصطفیٰ دے روزہ پاک دا چاڑو ہے میں اللہ دی قسم اٹھا کے گل کہہ رہا ہوں اوے سنی کو یتیم مذہب نہیں سنی کو یتیم عقیدہ نہیں اے دے پیچھے اولیاء کاملین دی جماعت کھڑی اے کو یتیم مسلک نہیں اے دے مگر اولیاء کاملین دی پوری جماعت ہے جنہاں نے حضور دیاں زیارتاں کیتیاں اور منظور نظر نے مصطفیٰ او لکھ رہے ہیں اپنی کتاب دے اندر کہ جدوں حضرت امینہ پاک دے اجے حضور تشریف نہیں سنن لے آئے تے اس حجرے دے اندر توجہ ہے تواڈی توجہ ہے اس حجرے دے اندر عثمان بن عمر بن العاص اونا دی امی جان بھی موجود سن جنہ دا ناسی شفا آپ باہر گئی جا کسے کم حجرہ آمینہ پاک تم باہر گئی تے ڈر کے تے دوڑ کے اندر آ گیا باہر گئیاں تے ڈر کے دوڑ کے اندر آ گیا انہاں پوچھا شفا خیر ہے تم باہر گئی سے تے ڈر کے اندر آ گیا انہیں آکھیا جے تسی ہو مندر ویکھ لو نا تے تسی بھی گھبرا جاؤ انہاں کہا ویکھیا کیا انہیں کہا میں ویکھیا مینوں یہ نہیں پتا پہ کی ہون والا ہے لیکن میں ویکھیا کہ جیڑے ستارے آسماناں تے چمکدے ویندی رہی اج اوہی ستارے آمنہ دے کوٹھے تے کندھاں تے چمکدی ویکھ رہے فرمایا جال تو انظر الى النجوم تجلا فرمایا میں دیکھیا ستارے آسمانہ تو آگے تے چمک رہے کوٹھے تے کندھاں تے ان میں ایک گل دسن لگا اے تے نجوم دا لفظ بولیا گیا جال تو انظر الى النجوم نجم نہیں آکھیا نجوم آکھیا زیادہ ستارے لیکن سائنس سے گل کہن دیئے کہ ایک ستارہ ہی پوری زمین نالوں بڑھا ہے تسی حیران ہو گے گل سن کے کہ ایک ستارے دا وجود ہی پوری زمین نالوں بڑھا ہے اگر ستارہ زمین تے آ جائے تے انج ہوندا جویں زمین اتے ٹکن آ گیا لیکن ستارہ تے بڑھا ہے پر ایتھوں اساں عظمت مصطفیٰ بھی تے لبنی ہے نا کی پیو تے نجم ایک وڈا ایتھے زیادہ ستاریاں دا ذکر ہے جڑی شفا پہ کر دی ہے چال تو کرو الان نجوم تجلا میں ویکھیا آسماناں تو ستارے آ کے کندھاں تے چمک رہے ہیں اصل وجہ کی ہے اللہ فرمایا او ستارے ہو جتھے تہاڈا مقام ہے اوتھے تسی اوتھے ہی ٹھیک ہو پر اے وے مصطفیٰ دا مقام اے وے مصطفیٰ دا حجرہ اے وے مصطفیٰ دی بارگاہ ایتھے چدوں میں ہونا ہے وہ وٹیاں بن کے نہیں
چھوٹیاں بن گیا اتھے جدوں بھی آنا وڈیاں بن کے نہیں آنا بلکہ چھوٹیاں بن کے اور یہ مثال اس طرح ہے کہ جبریل امین جدو حضور معراج تے لے کے جانا سی نا تے جبریل آ کے کھلو گئے تے اللہ فرمایا کنڈی نہ کھڑکائی ہوئی یا اللہ کی کرم فرمایا تو چھت چو سوراخ کر یا چھت ہی چوک لے چلو چھت بھی تے کمرے دے اوتے ہی سی نا تے ہن ویکھی یہاں پہ جبریل کڈا حضور فرمایا ایک دن جبریل اور تو کدی داہیا قلبی دی شکل وچ آ جانا ہے کدی کسے دی صورت وچ تے اپنا آپ تے دکھا مینوں تے جبریل نے جدوں اپنا آپ دکھایا نا تے حضور فرماندے نے پیدا کرن والے دی قسم جبریل دے 600 پر تے ایک پر ایڈا وڈا کہ زمین و آسمان اودی لپیٹ وچ آ جاندے ایک پر ایڈا وڈا کہ زمین و آسمان اودی لپیٹ وچ آ جاندے جمیں 600 پر جدا ایک پر ہوتا حجم ہے تے 600 پر آندا کتنا حجم ہوئے گا جمیں اس رات تھانی بڑھ گیا انج ستارے بھی آمین دے ہوئے ہن سنیو سنو ایدے تے ہن میں تانوں دلیل پیش کرن لگا اے میں تانوں گل سنا دیتی ہے ہن اگلی دلیل سن لو میرے رب نے ستارے کیوں آمنہ دے کوٹھے تے چمکائے یا میرے رب نے ستارے کنڈا تے کیوں چمکائے کہ جدوں بھی کوئی سنی نبی دا میلاد منا کے اپنے کوٹھے تے مسیتاں نو سجائے تیرا نائے تے مرچا دائے تے لائٹنگ کرے تے جے کوئی پوچھے ایک دی سنت تے آکھیا کرو اے رب دی سنت ہے کیونکہ رب نے ستارے چمکا کے تے نبی دا میلاد منایا اسی لائٹنگ کر کے نبی دا میلاد بلکہ میں زواجر دی دوسری حدیث پیش کرنے لگا توس تبری یمن چو آیا تھیلا نال لے لیا دوستان نال لے کے وچ بتیاں رکھیاں چراغ رکھ لے رسیاں لے لیاں تیل لے لیا تھیلے وچ پا کے اپنے ساتھیاں نال لے کے رکھتے سفر بنیا چلدا چلدا مدینہ شریف مسجد نبوی جا گیا اگے حضور دے صحابہ بیٹھے صحابہ نو ملن تو بعد اپنے دوستاں نو کہن لگا مسجد وچ رسیاں ٹنگ دیو انہاں رسیاں ٹنگ دتی وچ چراغ لٹکا کے تیل وچ پانی ملا کے وچ پایا وچ بتیاں رکھ کے ادھر چراغ جلائے ادھر آقا تشریف لے کے آ گیا آقا فرمایا مسجد نو روشن کنے کیتا ہے عرض کیتی حضور توس تبری یمنی جو آیا جنہیں مسجد روشن کیتی ہے آقا دی زبان دے لفظ سنو فرمایا نفرت المسجد کنفرت الاسلام اور مسجد روشن کرنا لیا انت لگتا ہے جمیں پورا اسلام روشن کر چھڑی آئی نفرت اللہ فی دنیا والآخرہ اور مسجد روشن کرنا لیا اللہ تینو دنیا تے بھی چمکا دے تینو آخرت وچ یہ دعا صرف وہ دے واسطے حضور کی تھی اللہ تینو دنیا تے چمکاوے تے آخرت تے چمکاوے نہیں نبی پاک دے ہر اس امتی واسطے دعا ہے جڑا جدوں جدوں نبی دا میلاد آوے اپنے کوٹھیاں تے بھی لائٹنگ کرے تے اپنیاں کندھاں تے بھی لائٹنگ کرے ہر اس سنی واسطے دعا پھر ایک بندہ مینوں کہنے لگا شاہ جی تسی نبی پاک دا میلاد مناندے ہو پھر مزیدار گل اللہ نے محبوب سانو عطا کیتا ہے تو خوشیاں خود منا رہے ہیں یہ محبت دے خلاف ہے کہ محبوب دے کے اللہ خوشیاں کر رہے ہیں اللہ چنڈے لوا رہے ہیں خوشیاں کر رہے ہیں ایدی کی وجہ حالانکہ ساڈا کوئی محبوب ساڈے تو جدا ہوئے اسی غمگین ہو جانے اللہ نے محبوب دیتا ہے سانو تے اللہ نے خوشیاں منائی حالانکہ اگر دیکھا جائے تو یہ محبت دی صنف دے خلاف محبوب دے کے بندہ غمزدہ ہوں میں کہ مثال دیتی ہے نا کہ اگر کوئی بچی دی شادی کردہ ہے تو جیڑا بچی دیندہ ہے وہ غمگین ہوندہ ہے تے جیڑے لے کے جاندے نو خوش ہوندے بھئی اللہ نے نبی سانو دیتا ہے نا تو خوشی تو سانو منانی چاہیے دی سی اللہ خوشیاں منا رہے اللہ خود خوشیاں منا رہے حالانکہ خوشیاں سانو منانی چاہیے اللہ کیوں منا رہے توجہ کرو
بھائی گل لے کہ ساڈا کوئی محبوب ساڈے تو جدا ہوئے نا تے محبوب دور ہو جائے. اللہ کرے تو میرے اس گل دی سمجھ آ جائے. ساڈا کوئی محبوب ساڈے تو جدا ہوئے تو ساڈے تو دور ہو جائے. پر اللہ نے محبوب دیتا تے ہے پر دور نہیں کیتا. اور کیڑے جملے تو سبحان اللہ کھڑی اے ہو جی تقریر تے کتے علماء دے جرمٹ وچ بیٹھ کے کیتی ہوئے تے پھر پتہ لگدا ہے قدر کی ہے تیری تقریر دی. پر تسی میری تقریر نو مجائی جاندے ہو. ایک باری سبحان اللہ آکھو مینوں پتہ لگے سن دے پئے ہو. او جے کسے گل دی سمجھ نہ بھی آوے نا تے سبحان اللہ کہو کیونکہ نبی دے میلاد وچ اے بھی لفظ آکھو گے اے دا بھی ڈبل ثواب تے اجر ایک خوشی چاکھو گے. سبحان توجہ کرے آجے. اللہ نے محبوب دیتا ہے پر دور نہیں کیتا. صرف گل بدل گئی. ایک قبلہ تعالی مصطفیٰ رضوی صاحب دامت اللہود نظر جملے کرن لگا. گل بدل گئی. اللہ محبوب دیتا ہے پر دور نہیں کیتا. صرف گل بدل گئی. جد تک نبی نہیں سی دیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی. جدوں محبوب دے چلیا ہن جتھے مصطفیٰ ہے خدائی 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 گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ پر جدوں محبوب عطا نہیں سی کیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی. تے جدوں محبوب عطا کر دیتا ہن جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا ہے. لواجد اللہ تواب الرحیم. میں دی تفسیر ہے نہیں جانا چاہتا. میں صرف ٹچ دے دیتے حوالہ دے دیتے. قرآن کہہ رہا ہے لواجد اللہ اللہ کو وہیں پاؤ جو ہے تو محبوب نو جدا نہیں کیتا اپنے تو دور نہیں کیتا. اس واسطے رب بھی خوشیاں منا رہا. اگلی گل حضور دا میلاد میلاد دی خوشی کر دے ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے چلے گئے نے مر گئے مٹ گئے بعد اللہ مٹی وچ مل گئے. تو تسی اج بھی نبی دا میلاد منا رہے ہو. میں کہا اللہ دی قسم اٹھا کے نا میرے حضور اکو واری گئے سان آئے. تسی اس گل نوں نہیں سمجھو. اکو واری میرے آقا گئے سان معراج تے. حضور فرماتے جدوں میں معراج تے چلیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی. میں سیر کر کے واپس آیا کفیت ہے کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی. تانوں اجے بھی کوئی سمجھ نہیں آئی. اجے بھی تانوں کوئی سمجھ نہیں آئی. توجہ کرے جے فرماندے نے جدوں میں معراج تے چلیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی. سیر کر کے واپس آیا کنڈی ہل رہی سی بستر گرم سی پانی چلدا سی. اعلی حضرت امام اہل سنت فرماندے نے کیونکہ حضور نے کائنات دی جان جدوں آقا نے جہان نو چھڈیا تے جان نکل گئی تے جہان دا نظام رک گیا. آقا آئے تے جان آ گئی. نظام چلن لگ پیا. آج تک چل رہا اور قیامت تک چل دیا رہنا. میں کہا جدوں گئے سن ادوں نظام رک گیا سی. جدوں آئے آج تک چل رہا. جی آقا گئے ہوندے تے نظام مک جاندا. آج اسی ہیں تے پتہ چلیا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان تو جائے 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 تو جائے. جس صحابہ اکرام تے حضور دے وصال تے روئے 12 ربیع الاول کو حضور کا وصال ہوا تم خوشی مناتے ہو. میں کہا تسی دسو وصال میلاد کدوں ہویا؟ آندا جی 9 ربیع الاول. میں کہا سانو کوئی اطلاع نہیں. مولوی جی تسی 9 نو منایا کرو اسی آپ آ کے میلاد منایا کرو. پر منایا تے کرو نا. اندہ 12 کو تو وصال ہے. حالانکہ حجت الوداع تو لے کے 12 ربیع الاول تک دن گئے لو. آقا دا وصال کدی بھی 12 ربیع الاول شریف نہیں بنے گا. لیکن صرف لوگاں نو پیچھے لایا. تے میں کہا چلو کوئی گل نہیں اسی تے میلاد دی خوشی کرنا تو تسی پھوڑ پا لیا کرو. تے نہ تسی سالے ثواب دے قائل ہو تے نہ نبی دا میلاد دے قائل ہو. تے ہے کی ہو؟ نہ خوشی دے قائل تے نہ غم دے قائل.
توجہ کرے جے میں کہا بالکل صحابہ اکرام جدو حضور گئے نے تے صحابہ روئے اللہ کرے بھی گل تانوں سمجھ آ جائے علمی گل ہے سمجھ والی بھئی صحابہ اس تو روئے کہ آقا انہاں دے کول آئے سن جسمانی طور تے حضور تشریف لے آئے سن یہ گلاں ہن تسی بنجا رہے ہو بعد وچ تساں آکھنا گلاں چنگیاں سن ہن تسی نہ زبان ہلاندے ہو تے نہ گردن ہلاندے ہو تے نہ زبان نال بول دے ہو بعد وچ تساں آکھنا دلیلاں بڑیاں پکیاں سن ہن نہیں تسی بول دے حضور تے صحابہ کیوں روئے کہ آقا انہاں کول آئے سن جسمانی طور تے جدوں آقا مسجد وچ اوندے سن صحابہ مگر اوندے سن نالے نماز پڑھدے سن نالے دید کردے سن نالے عید کردے سن آقا بیان محبت فرماندے سن صحابہ دید کردے سن نالے عید کردے سن صحابہ آقا غزوات تے جاندے سن صحابہ دید کردے سن نالے عید کردے سن جدوں آقا دا ظاہری وصال ہو گیا صحابہ ہن سوچن لگ پئے اگے مسجد جاندے سن زیارت اگر غزوات تے جاندے سن زیارت آقا بیان کردے سن زیارت ہن آقا نہیں ہن زیارت تو معلوم ہو گئے میں کہ صحابہ تے روندے رہے اس واسطے تے میں کہ اسی کیوں روئیے اوے ساسی تے کرنیاں خوشیاں اندر کیوں میں کہ ساڈے کول آقا جسمانی طور تے نہیں آئے بلکہ روحانی طور تے آئے تے پیدا کرن والی دی قسم ہے اسی خوشیاں اس واسطے منا رہے ہیں اوے جدوں دے ساڈے کول آئے نے کتے گئے ہی نہیں جدوں دے ساڈے کول آئے نے حضور کتے گئے ہی نہیں النبی اولا بالمؤمنین من انفسہم میرا نبی تو مومنوں کی جانوں سے بھی زیادہ قریب صحابہ اکرام نے میلاد نہیں منایا تو تسی کیوں مناندے ہو انہاں چنڈیاں نہیں سن لائیاں تسی کیوں لاندے انہاں بینر نہیں سن لائے تسی کیوں لاندے ہو اگر میری مثال سمجھ آ گئی تو گل سمجھ آ جائے گی ایک ہندی ہے جڑ ایک ہوندا تنا جڑ ہوے تے تنا ہوندا جڑ نہ ہوے تے تنا نہیں ہوندا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر ہوندا جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے تے جے کوئی جا کے تنے نو آکھو تیری جڑ تے پھل نہیں دیندی تو کیوں دینا ہے آکھے گا بدبختا میری جڑ ہے تے پھل دے رہے ہیں اگر میری جڑ نہ ہوتی میں کدی پھل نہ دیندا پر فرق ہے میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کر دی میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا او سنیو صحابہ ساڈی جڑ نے انہاں میلاد منایا تے اج اسی منا رہے ہیں فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے سن اسی اپنے دور دے مطابق منانے ہیں اگر کہے انہاں چنڈیاں نہیں سن لائیاں تے تسی کیوں لاندے ہو جدوں قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی قرآن پاک پتھراں تے لکھیا جاندا سی جدوں قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چنڈیاں دا تقاضا کرے تے پاگل ہے آندا انہاں بینر نہیں سن لائے تے تسی کیوں لاندے ہو نبی دے چچا حضرت حمزہ جامع شہادت نوش کیتا ایک چادر نبی دے چاچے دا سر کج دن تے پیر ننگے اور پیر کج دن تے سر ننگا آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیراں تے کا پا دیو جدوں کفن واسطے کپڑا میسر نہیں سی تو بینراں دا تقاضا کرے تے پاگل ہے میلاد انہاں بھی منایا اسی بھی منا رہے ہیں پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق مناندے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق میں نے ایک بندہ کہندا شاہ جی جدو نبی پاک مکے دے وچ آئے سن انہاں لوکاں میلاد منایا حضور دا جڑا تسی مناندے ہو میں کہا الا ماشاءاللہ کچھ بندے سن جڑے سن مومن تے اس تو علاوہ میں کہ مکے دے وچ جدوں حضور آئے کنے مومن سن آندا شاہ جی سارے کافر سن اور میں کیا پاگلا اوے کدی نبی دا میلاد کافراں بھی منایا نبی دا میلاد تے مومن میں کیا انہاں نہیں سی منایا تاں ہی تے اسی منا رہے ہیں تے کافراں کدی نبی دا میلاد تسی ہولی پہ بول دے ہو کافراں کدی نبی دا میلاد ہاں نبی دا میلاد ہمیشہ مومن ہی مناندے کیونکہ اللہ فرماندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اساں مومناں تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا
احسان کنا تے وے اچھی بولو کنا تے وے مومنہ تے حضرات نبی پاک تشریف لے کے نہیں آئے رب کائنات نے فرمایا جبریل نور دی چادر لے کے آ جبریل چادر لے کے آ گئے عرض کی تھی مولا چادر دا کی کرا فرمایا مکے جا میرے گھر دی چھت تے جا کے نور دی چادر پا کے آ عرض کی تھی مولا اگے کپڑے دیاں چادراں پہندیاں تے ویکھیاں سن اج نور دی چادر پہلی وار جواب آیا جس نبی پاک دے آن تو پہلے اسی کچیاں کوٹھیاں دیاں چھتاں نور دیاں چادراں نال کج دینی جدوں نبی آئے گا بے کساں دا کس بنے گا بے آسریاں دا آسرا بنے گا بے سہاریاں دا سہارا بنے گا حضرات جبریل نے آ کے جدوں بیت اللہ تے او چادر پائیے آسماناں تے بدل گجیا جبریل پوچھیا او بدلا اوے تو کیوں گجنا آندا مینوں وی دے اونے کیا کی منگنا ہے آندا جو نبی پاک دی آمد دا سلا ملیا نا بیت اللہ نو او مینوں وی دے تے جبریل آندا میں کون دین والا او تے کولوں منگ جنین نو دتا ہے کسے پنڈ برات بیٹھی ہوئے تو منگن والے آ رہے آؤندے نے کہ نہیں ایتھے برات بھی کدی آئی کہ تسی تے انج بیٹھے جو ایتھے کدی برات ہی نہیں آئی بول تے چھڈو نا منگن والے آؤندے تے آن کے منگن والے جدوں برات جتھے بیٹھی ہوئے اندر وڑدا نا تے اودی پوری نظر برات تے پیندی تے سب تو پہلا اودی نظر ٹکدی اس بندے تے جن نے بوسکی دا سوٹ پایا ہوا جنہیں چنگے کپڑے پائے انہوں جا کے آکھے گا چوری جی مبارک ہوئے وہ آندہ میں نہیں تُسی تو انجی کوئی نہیں نا اڈوئیں میں اس واسطے نہیں آندہ بھی پیسے نہیں دیندے نہیں سبحان اللہ نہیں آگا یہ بھی کہنی تو اڈے واسطے پاری حالانکہ یہ نیکیاں نے مفت دیاں نیکیاں میں حیران ہاں تُسی وہ بھی نہیں لے رہے اے ویکھو نا اللہ تعالیٰ جدوں بندے تے ناراض ہوئے نا اتوں آن کے لتر نہیں ماردا او دے کولوں اپنی عبادت دی توفیق ہو لئی گل سمجھ لوے اجے تے ہن میں ویکھنا کیڑا کیڑا تواڈے چ بولدا اللہ تعالیٰ اپنی عبادت دی توفیق اس بندے کولوں کھو لیندا جدے تے ناراض ہوئے اور ڈانگا نہیں ماردا تے جڑا ذکر کرن والا ہوندا سمجھو اللہ اودے تے راضی ہے اوہ کسے دے بوئے تے جا کے کنڈی کھڑکاندے رہو او کدھی تے کھولے گا نا تسی آکھی جاؤ توں پاک ہیں ایک دن انہیں بھی آکھنا ہے اوہ انہیں منوں آکھیا پاک جا ساں تینوں ہی پاک کر چھڑے اللہ حضرات توجہ کرو بوسکی والے سوٹ جن نے پایا ہوتے کل جا کے آکھے گا چوری جی مبارک ہوئے آندہ میں نہیں آندہ جناب پھر وہ کیڑا ان شرارتن انہیں اس بندے والی اشارہ کرنا ہے جنہیں کدی کسی نو ککھ نہیں دیتا رج کے کنجوس آکھے گا او جنہیں واسکٹ پائی ہوئی ان او دے کل جائے گا انہوں جا کے آکھے گا چوری جی مبارک ہوئے انہوں پتہ ہے میں کدی کسی نو ککھ نہیں دیتا انہوں سوال کرے گا تینوں کل لیا کنے آندہ جناب ہو جنہیں بوسکی دا سوٹ پایا آندہ میں نہیں آندہ جناب پھر وہ کیڑا انہیں اشارہ او دے ول کرنا ہے جدے ہاتھ وچ بیگ جنہ پترانیاں شادیاں کیتیاں انہوں نے پتہ بیگ کے دے ہاتھے چندہ ہے جنہ آج نہیں کیتیاں انہوں نے پتہ نہیں جدوں بیگ آنے نو جا کے انہیں کہنا ہے نا چوری جی مبارک ہوئے انہیں نہیں آکھنا میں نہیں وہ آکھے گا پاہمیں ماڑا ہی کیوں نہیں پتر ویان آیا راضی کر کے کلا حضرات جبریل کہنا میں کہونا وہ دین والا وہ دے کھڑو منگ لے جنہیں بیت اللہ نو عطا کیتا ہے پتر رب دی بار کے چرد کیتی ہے مولا عطا فرما اللہ فرمایا انہیں بدلا ورنہ شروع کر دے حضرات توجہ کرو بدل کر دے مولا اگے جدوں حکم دیندہ رہا وردہ رہا اج حکم دیویں گا تے ور جانا پر انعام کوئی انوکھا دے اللہ دے اللہ فرمایا بدلا اگے جدوں وردہ رہا وہ پانی دیاں چھٹاں پاندہ رہا پانی دیاں گھڑیاں پاندہ رہا اور پانی دیاں چھٹاں نہیں پانیاں ایک گھڑی امبر دی پا ایک گھڑی زعفران دی پا ایک گھڑی مشک دی پا ایک گھڑی کستوری دی پا
فضاواں مہک جان گیاں روڑے پہ جان گے مبارک ہوے سونا آ گیا آپ آئے تو رت مستانی ہو گئی آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی اور جب سے ہوئی آمد میرے سرکار کی جب سے ہوئی آمد میرے سرکار کی دنیا کی ہر چیز سہانی ہو گئی دنیا کی ہر چیز سہانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا حضرات اللہ دا قرآن بولیا واللیل اذا عسعس والصبح اذا تنفس اور رات دی قسم ہے جڑی روک روک کے گزر رہی ہے صبح دی قسم ہے جڑی تیزی نہ آ رہی ہے عرض کیتی مولا ہر رات گزر دی ہے ہر صبح آندی ہے ہر رات دی قسم ہے ہر صبح دی قسم فرمایا نانا قسم جدوں فرمائی جائے اعلی شہدی اے پاک شہدی منزا شہدی ہر رات دی قسم نہیں ہر صبح دی قسم نہیں اس رات اس صبح دی قسم ہے اوہ جدے وچ میرا محبوبہ آج والی رات آج والی رات قرآن کے اندر واللیل اذا عسعس رات دی قسم ہے جڑی روک روک کے گزر رہی والصبح اذا تنفس تے صبح دی قسم ہے جڑی تیزی نہ لا رہی اللہ ہر رات گزرتی ہے تے ہر صبح ہوتی ہے کیا ہر رات تے ہر صبح دی قسم فرمایا نہیں اس رات تو صبح دی قسم جدے وچ محبوب آیا ہن حضور دی ولادت کدوں آئی نور پیر دے ویلے کدوں آئی ہے نور پیر دے ویلے انہوں پتہ نور پیر دا ویلہ کیوں آگے نبی پاک نے نور جنہ دے ہے نہیں وہ بولو سبحان اللہ نبی پاک نے نور تے جس دن آئے او سی پیر دا اس واسطے کہنے نور پیر دا ویلہ نبی پاک دی امی جان توجہ کرے جی سانو لوگ پتہ کتھے آن کے فتوہ لاندے لو جی نبی بھی ماں دے پیٹ چ 9 مہینے رہے تے اسی بھی نبی دے ماں دے پیٹ چ 9 مہینے رہے پھر ساڈے تے نبی چ کی فرق اگلی گل نہیں کرنگے اسی بھی ماں دے پیٹ چ 9 مہینے گزارے نبی پاک نے بھی ماں دے پیٹ چ 9 مہینے گزارے پھر ساڈے تے نبی چ کی فرق ہے میں کیا تو اپنی ماں کولوں پوچھ اسی نبی دی ماں کولوں پوچھ رہی نہیں جدوں نے اپنی ماں کو پوچھیا وہ دی ماں نے آکھیا پترا جب تک تو میرے پیٹ چ نہیں سا آیا مینوں کدی چکر نہیں سن آئے کدی متلی نہیں سی آئی کدی دل نہیں سی گھبرایا کدی الٹیاں نہیں سن آئیاں تے جدوں تو میرے پیٹ چ آ گیا مینوں متلی بھی آن لگ پئی چکر بھی آن لگ پئے دل بھی گھبران لگ پیا چلن پھرن نوں دل نہیں سی کردا دل آوازار رہندا سی پھر الٹیاں ہوندیاں سن کیواں ہوندیاں سن دل خراب ہوندا سی میں کیا تیری ماں تے جواب دے چھڑیا ہاں حضرت نبی دی امی کولوں پوچھیے کہ تہاڈی تسی جدوں آئے تکی محسوس کیتا حضرت آمنہ کہنیاں جدوں رب کائنات نے اے نور عطا کیتا رب کعبہ دی قسم ہے کدی کھانا کھان تو بعد جدوں ٹکار ہوندا سی پیدا کرن والے دی قسم ہے اس ٹکار وچوں مشک تے عنبر دیاں خوشبوواں روٹی کھان تو بعد جدوں کدی ٹکار بھی آ جاندا سی تے مشک تے عنبر دیاں او دے وچوں وی خوشبوواں رکھے ہم جیسے اللہ فرمانیاں جدوں حضور میرے شکم اطہر تشریف لے آئے نا حضرت عبد المطلب میں بلا کے کہنے لگے بیٹی تینوں عبداللہ دے جان دا کوئی غم نہیں تو تیرا خامد دنیا تو ٹر گیا
حضرت آمینہ کہنے نے بابا میرے نالوں ود غم کنوں ہونا آکھیا پترا جے غم ہوندا خوشبوواں کدی نہ لاندی آکھیا بابا گھروں تے باہر گئی نہیں خوشبوواں کتھوں لے آ کے استعمال کرنیاں آکھیا بیٹی جڑیاں خوشبوواں تیرے جسم وچ آوندیاں مکے دے اتراں وچ ایسی خوشبو نہیں ملک شام دے اتراں وچ ایسی خوشبو نہیں مصر دے اتراں وچ ایسی خوشبو نہیں عرض کیتی بابا جدوں رب کائنات نے نور عطا کیتا ہے پتہ مینوں میں کوئی نہیں خوشبوواں کتھوں آندیاں حضرت آمینہ کہندیاں نے اے بابا جان ایک دن کمرے وچ لیٹی ہوئی ذکر دی آواز آئی اللہ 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 اے بابا جان اٹھ کے بیٹھ گئی ویکھیا کمرے وچ کوئی شے نہیں دوڑ کے دروازہ کھولیا تے باہر کوئی شے نہیں آ کے اپنے چار پائی تے جدوں لیٹ گئی آواز آئی آمینہ جدوں ذکر دی آواز آئی اٹھ کے نہ بیٹھیا کر دروازہ نہ کھولیا کر تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ کوئی عام بچہ نہیں وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کردا حضرت آمینہ کہندیاں اگر بازار وچ چل دیاں کدی پیر تے تھلے کوئی روڑا آ گیا کوئی وٹا آ گیا رب کعبہ دی قسم او بھی موم ہو گیا اے محلے داراں جدوں پانی لین واسطے کھوہ تے جاندیاں سن میرا انتظار کر کے کدی نہیں سن گئیاں اوتھے جا کے اے کھوہ وچ جوڑ چھٹ کے محنت کر کے پانی باہر کر دیاں سن پھر برتن پر کے اے لے کے اوندیاں سن ہن میرا انتظار کر دیاں آمینہ ہن تیرا انتظار کیوں کر دیا آکھیا بابا جدوں رب کائنات نے اے نور عطا کیتا میں کھود کنارے تے جانی ہاں کھودا پانی میرے ول ویکھ کے آپے ہی کنارے تے آ جاندے ہن محنت مک گئی ہن محنت ختم ہو گئی مشقت مک گئی ہن کہندیاں آمنہ نوں جا لین دے جدوں آمنہ جائے گی پانی آ جائے گا اوتے ہن بھر کے آسانی نال لے آواں پھر حضرت آمنہ کہندیاں چار بیبیاں اس ویلے میرے کول آئیاں آ کے کہندیاں آمنہ مبارک ہوئے میں کہا بیبیو تسی کون ہو ایک کہندی ہے میرا نام حوا ہے دوسری کہندی ہے میرا نام ہاجرہ ہے تیسری کہندی ہے میرا نام مریم ہے چوتھی کہندی ہے میرا نام آسیہ ہے پوچھیا اے پاک بیبیو تواڈے بڑے مرتبے بڑے مقام نے ایتھے کیویں آئیاں بیبیاں کہن لگیاں واقعی ساڈے بڑے مرتبے میں بڑے مقام نے پر اللہ فرمایا اے پاک بیبیو اگر ہور مقام لینا جے مکے جاؤ میرے آخری نبی دی ماں دیاں خادمہ بن جا ہن سوچو جڑے نبی پاک دی امی جان تے فتوی لاندے نے انہاں نے کلمہ ہی نہیں سی پڑھیا جدی خادمہ حوا بن کے آوے جدی خادمہ ہاجرہ بن کے آوے جدی خادمہ مریم بن کے آوے جدی خادمہ آسیہ بن کے آوے انہاں خادمہ دے اے مقام نے پھر مخدومہ دا کی مقام ہوئے ایسے بات کسی کہنے او دے روزے جئی اوے تھا کوئی نہ او دے روزے جئی اوے تھا کوئی نہ سونے جیا اوے پت کوئی نہ او سونے جیا اوے پت کوئی نہ او دے ماں جئی اوے ماں کوئی نہ سونے جیا اوے پت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی نہ سونے جیا اوے پت کوئی نہ حضرات توجہ کرو جدوں نبی پاک تشریف لے کے آئے حضرت آمنہ کہندیاں خرج منی نور اوے لوگو اوے میرے وچوں نور خرج ہو
اپنے کوٹھے چ لیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا ہے حضرات ان توجہ کرو جس نبی پاک دی آمد تے نور دا اے عالم ہو ساکا دی جوانی دا کی عالم ایسے بات جیسی کہنے ہوئے چند چڑیا آمینہ دے لال دا چند چڑیا آمینہ دے لال دا چند چڑیا آمینہ دے لال دا مک گئیاں دنیا تو راتاں کالیاں مک گئیاں دنیا تو راتاں کالیاں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضور تشریف لے آئے حضرت آمینہ فرماندیاں نے اپنے کوٹھے چ لیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جب تشریف لے آئے ہر پاسے نور ہی نور ہو گیا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا تھاں تھاں سویرا آ کے گوتی آمینہ دی رنگ لایا نور نے ہو گیا چاندن جدوں جلوہ دکھایا نور حضور آئے تو ہر طرف روشنی ہی روشنی ہو حضرت صفیہ نبی پاک دی پھپھی جان آپ فرمان دینے بچہ پیدا ہوئے سب تو پہلے بچے دا ناڑو کٹی دا ناڑو کٹن دا ارادہ کیتا ہے میں بے کے حیران رہ گئی آقا دا تے ناڑو ہے ہی کوئی ناڑو ہے ہی نہیں میں ایک مولوی کہنے لگا شاہ جی ناڑو تے ہے اسی پر کٹیا ہویا میں کہا نہیں ہے ہی کوئی نہیں اندر دلیل کی ہے میں کہا بچہ ماں دے پیٹ چھوڑے نا تے بچے نو ماں دے پیٹ چھ خوراک دی محتاجی ہوندی اس واسطے ناڑو ہوندا ہے کیونکہ ناڑو دے ذریعے ماں دے پیٹ چوں خوراک بچے دے پیٹ چ منتقل ہوندی اساں غسلتے دے کے کلے آئے پھر فرما دیا سرما پان دا ارادہ کیتا ہے آقا اکھاں کھول کے میرے چہرے تے لائیاں بدوہا مکھڑا واللہ زلف بدوہا مکھڑا واللہ زلف مازاغ دا کجلا وے پایا بدوہا مکھڑا واللیل زلف مازاغ دا کجلا میں پایا اے سارے اے ہوئی آخ دینے سارے اے ہوئی آخ دینے واہ واہ رب نے یار سجایا سارے اے ہوئی آخ دینے واہ واہ رب نے یار سجایا حضرات دی وقار نبی پاک اپنی ماں دی گود وچوں زمین والے جاندے حضرت آمینہ پاک نے ہاتھ چھڑے آقا زمین تے آگئے حضور نے اپنی پشانی پاک زمین تے رکھیے ننے ننے لب ہل گل آواز آئی اللہم اغفر لے امی اللہم اغفر لے امی اللہم اغفر لے امی اللہ میری امت نو بخش دے اللہ امت نو بخش دے میں کیا پتا نہیں امتی نبی پاک واسطے کچھ کرے کہ نہ کرے پر رب کائنات نے وہ نبی ایسا عطا کیتا ہے جڑا پیدا ہو گیا امت دا درد لے کے جڑا پیدا ہو گیا امت دا درد لے کے یہ نبی پاک دی ذات ہے نا جنہ پیدا ہوندے ہیں بھی امت دی مغفرت دی دعاواں مانگی
جے معراج تے گئے تے اوتھے بھی امت واسطے روندے رہے تے اسی کی کرنے حضور واسطے اسی حضور دی خوشی واسطے کی کرنے اللہ اکبر میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی 12 ربیع الاول شریف ہے تسی چھٹی کر دے ہو نالے 12 دا جلوس کر دے حضرت نے ایک واقعہ سنا یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ گئے تے جس دریا وچ مچھلی رہندی سی اس دریا دے کنارے تے بستی والے سن ہفتے نو مچھلی دا شکار کردے سن اللہ منع کیتا ہفتے والے دن شکار نہیں کرنا یا اللہ کی کریے فرمایا چھٹی کرو یا اللہ کیوں فرمایا اس کنارے تے وہ مچھلی ہوندی ہے جدے پیٹ وچ میرا نبی ہے پتہ چلیا کہ پاک ہستی آ جائے مبارک دن آ جائے تو چھٹی کرانا رب دی سنت پھر انہوں نے جلوس کر دے جدوں مچھلی اس کنارے تے ہوندی سی نا تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نکل دیاں سی اس کنارے تے ہوندیاں سن اس مچھلی دا طواف کردیاں سن جے دے پیٹ تے اللہ دا نبی پورے دریا دی مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس لے کے نکلدیاں سن اس کنارے تے آ کے اس مچھلی دا طواف کردیاں سن جدے پیٹ تے اللہ دا نبی ہے ہن اگلی گل بھی سنیا جے اس دریا وچ کلیاں مچھلیاں نہیں سن رہندیاں وچ مینڈک بھی رہندے سن جنہاں نوں پنجابی چ ڈڈو آکھدے او کی کردے سن جدوں مچھلیاں اکٹھیاں ہو کے نکلدیاں سن او نال نہیں سن چلدے کناریاں تے بوتھے دے کے تانوں سمجھ نہیں آئی وہ کنارے بوتھے دے کے گڑا تے بڑا کردے سن پل ڈال نہیں سن چلدے کیوں مچھلیاں اس واسطے نکلدیاں سن او حلالی سن نبی دی عظمت نوں جاندیاں سن مینڈک حرامی سن نبی دی عظمت نوں نہیں سن جاندے میں کہ جنہاں حلالی ویکھنے ہون اوے 12 ربیع الاول سویرے آ جلوس آ کے تک لینا یا رسول اللہ کہن والے سارے نارنگ منڈی دے علاقے میں تقریر کرن گیا تو انہوں نے لائٹنگ بہت زیادہ کی میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی یہ نہیں بتیاں میں کہا خیر ہی آندہ بجلی ضائع ہو گئی میں کہا ساڑھے ملک کی کدی آئی نہیں آندہ نہیں تھوڑیاں ہونیاں چاہیے میں کہا کنیاں ہونیاں چاہیے آندہ جی ایک ادھی بتی نال کی تے کام چل جاتا ہے میں کہا جتھے ایک تے ادھی نال چلدا ہے تو اڈا چلدا ہے ساڈا نہیں تانوں سمجھ نہیں آئی میں کیا کیا ہن میں اشارہ کرنا تانوں پتہ لگنا میرے ال ویکھیا نہیں سمجھ آئی او گاما کانا او کسی نے اننے نو آکھی کس نے کانے نو آکھیا سی اننے آندہ پا جی اننے نہیں کانے ایک آکھنا جتھے چاہواں جدوں چاہواں جا بھی سکنا آ بھی سکنا میں کہا مولوی جی تہاڈیاں کنیاں اکھاں نے آندہ دو تے میں کہا جی ایک کڈ دئیے ایک نال کم تے چلے گا آندہ جی کم تے چل جانا پر چہرہ سونا نہیں لگدا میں کہا ایہو ہی تینوں میں دسنا چاہنا تیریاں دوواں اکھاں وچوں ایک کڈ دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا لائٹاں تھوڑیاں ہون نا تے نبی دے میلاد والا ویڑا سونا بارے او دے واسطے جدے دل وچ حضور دا پیار جدے دل وچ حضور دی محبت نہیں اونوں اے گلاں نہیں چنگیاں لگدیاں لیکن ہن میں جڑی گل عرض کرن لگا او دے تے ذرا غور کرے سویرے جلوس ہے 12 ربیع الاول شریف دا دن سارے نے ماشاءاللہ تو سن جلوس تے جانا جی چنڈیاں چنڈے ساڈے کول ہونے بندے بڑے اعتراض کردے نے چنڈے کیوں لاندے اصل وچ انہاں دا اعتراض چنڈے لاندے میں کہ تینوں چنڈا دسدا تھلے ڈنڈا نہیں دسدا حضرت آمنہ پاک فرماندیاں میں کسی اور دی گل نہیں کرنا حضرت آمنہ پاک فرماندیاں آپ فرماندے جدوں حضور تشریف لے آئے نا تے میں ویکھیا بڑی توجہ میرے ول ہے رائیت ثلاث آلام فرماندیاں نے میں ویکھیا اللہ نے 3 چنڈے لائے رائیت ثلاث آلام میں ویکھیا 3 چنڈے لوائے اللہ نے ہن چنڈیاں دا وی دسیا علم بالمشرق علم بالمغرب علم دار الکعبہ ایک میں ویکھیا مشرق وچ لگا دوجا میں ویکھیا مغرب وچ لگا تے تیجا میں ویکھیا بیت اللہ دی چھت تے لگا
یہ کون کہہ رہی ہیں؟ حضرت آمینہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اتھے جنیاں بیبیاں سن کسے بھی نہیں آکھیا بھی اساں میں چنڈے بیٹھے یہ اللہ صرف وکھائے نے آمینہ نے یہ حضرت آمینہ نو کیوں وکھائے کہ جدوں خامد فوت ہو جائے نا تے بی بی دے کر بچہ پیدا ہوئے تے سوچ آ جاندی ہے بھئی بچہ آیا باپ سر تے کوئی نہیں پتہ نہیں کیویں پڑے گا بڑی توجہ ہے کہ نہیں ہوئی بی بی دے دل چاہ جاندے پہ خورے کے میں پڑے گا اللہ نے بچہ دے دیتا ہے باپ سر تے کوئی نہیں یتیم نہیں سارا کچھ اللہ نے فرمایا آمینہ تینوں گھبران دی لوڑ نہیں اے آیا تے تیری گود وچ توجہ کرا جی آیا تے تیری گود وچ یتیم بن کے وے لیکن میں رب ہو کے قسم اٹھانا اے تیرا پتر ایسا ساڈا محبوب ہے ایک وقت ایسا آئے گا یہ دی عظمت دے چنڈے مشرق وچ بھی نظر آؤں گے مشرق جس واسطے لگوایا یہ دے چنڈے مشرق وچ بھی گجن تے لہران تے مغرب جس تو لگوایا یہ دے نا دے چنڈے مغرب وچ بھی لہران یہ آیا تے یتیم بن کے آنا یہ دے بارے اے نہ سوچیے کچھ نہیں آج تو بعد جدا بھی کام بنے گا یہ دے صدقے بڑھے جنوں میں مقام ملے گا یہ دے صدقے مقام چلو مشرق پاکستان انڈیا اے سارا برے جتنا بھی برے اعظم ایشیا ہے سارا سانو پتہ ہے تھے اسی چنڈے لے کے نکلنے ہیں جلوس پہ چنڈے لے کے نکلنے ہیں سانو پتہ ہے کہ ایتھے تے واقعاتاً جڑا مشرق کے چنڈا لایا اللہ نے ایتھے تے حضور دے چنڈے جڑے نو لہرا رہے ہیں حضور دے نام دے چنڈے اللہ نے گڈ کے دا چھڈیا کہ ہر تھاں تے دے نام دے چنڈے لہران تے جاؤ مغرب دی دنیا چ چلے جاؤ جا کے انالیسس کر کے دیکھ لو رب کعبہ دی قسم اٹھا کے نا جدوں ربیع الاول دی 12 دا دن ہوندا نا تے مسلمان جھنڈے لے کے باہر نکلدے نے انہاں کافراں تے غیر مسلمان تے عیسائیاں دی ٹریفک رک جاندی ہے نبی دے جھنڈیاں والے پہلا پتہ چلیا صرف ایتھے ہی نہیں مغرب وچ بھی مصطفیٰ دی عظمت دے جھنڈے جو اچھا اے تے ہو گیا ظاہری اے دو صورت ہوندیاں نے ایک ہوندی ہے حسی شان جڑی نظر آ ایک ہوندی ہے مانوی شان جڑی نظر تے نہیں ہوندی پر ہوندی ایک انگریز ہے ڈاکٹر مائیکل اجاج انہیں ایک کتاب لکھی ہے دی 100 یعنی 100 کتاب ہون تے مارکیٹ جو مل جاندی ہے میرے کول بھی پئی دی 100 او مائیکل اپنے اس کتاب دے ورکے تے ایک تے دیباچے تے لکھ رہا ہے کہ میں سوچیا پوری نوع انسانیت سب تو جڑے افضل تے آلہ تے چنگا جنا آلہ کام کیتا ہے وہ بندے بلائی کٹھے تے کریے کھڑے انہیں کہا سوچ آگئی ذہن دی میمری اچ میں ایک گل فٹ کر لئی پہ میں اے بندے لپڑے نے جڑے آلہ مقام تے آلہ دسترس رکھن والے آلہ ذہن رکھن والے ہے عیسائی وہ کہندا ہے کہ میں جیڑا بندہ بھی سوچنا نا او دی ہسٹری لکھنی شروع کر لینی او دا نام لکھنا شروع کر لینا او دا کام لکھ دینا انہیں کی کیتا ہے او میں رکھ دیاں جانا جدوں میں مکمل طور تے سیٹسفائیڈ ہو گیا بندے گنے تے 100 بنے کنے بنے اچھی بولو کنے بنے وہ کہنے لگا 100 بنے ہون میں سوچنا شروع کر دیتا کہ بندے تے 100 میں اکٹھے کر لے لیکن ہون انہاں نو 100 بندیاں دی ایک کتاب تیار کیتی جائے تے انہاں دے کام اُتے لکھے جان تے سوچن لگ پیا بھئی ظاہر ہے کوئی ایسی ہستی ہوئے جدے تو شروع کراں آندہ پھر 100 بچوں میں سوچنا شروع کر دیتا پہ سب تو پہلا کدے تو شروع کریے حالانکہ امتی عیسیٰ دا انہیں کتاب دے صفحے تے سب تو پہلا نا میرے تے تیرے نبی دا لکھ گیا
اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام لکھ کے نا تے آپ تے 2-3 صفحے آپ دی شان وچ لکھے نے جدے وچ لکھدا ہے کہ مسلمانوں نبی تہاڈا ہے تسی اگر نبی دی تعریف کرو تے لوکی آکھن گے تے عاشق نے نہ تے کرنی آئے انہیں کہا نبی ہے تہاڈا میرا نہیں نہ تے عیسیٰ دا امتی ہیں پر محمد مصطفیٰ اے تہاڈا نبی ہے تے تسی عاشق ہو اگر تہاڈے وچوں کوئی تعریف کرے تے لوکی آکھن گے اے تے ہے نہیں امتی اے تے ہے نہیں عاشق اے نہ تے تعریف کرنی پر میں عیسائی ہو کے اے لوکاں نوں پیا دسدا اوے ظاہری طور تے بھی محمد مصطفیٰ تے مانوی طور تے بھی مصطفیٰ ہوتے ورگی ہستی کائنات جی کوئی یہ دوسرے بندے لکھ رہے اپنیاں کہ یہ ساڑھی خوشی نبی پاک دے غلاموں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ تسی خوشی کر دیو اپنی خوشی لئی میری سانو اللہ دا محبوب ملیا لیکن تساں یہ نہیں ویکھیا میری خوشی کے دے تسی اپنیاں خوشیاں کر رہے میری خوشی دا کدی خیال نہیں رکھیا جویں بازار سجاندے ہو کہ تساں گزر میں اوے وڈیرے ہو گئے تے داڑیاں چٹیاں ہو گئیاں اج تک اس دل نو صاف نہیں کیتا جتھے میرا گزر اج تک وہ دل دا گوشہ صاف نہیں کیتا جتھے میرے جلوے بسنے اور پھر گانیاں دی طرز تے ڈھول ڈھمکیاں تے نعتاں سن دے ہو کدی فجر دی نماز تو بعد قرآن پاک کھول کے پڑھ لیا کر پھر منوں ہی میں بھی راضی ہو جاواں گا اللہ بھی راضی وڈے بینر لانے آسی کئی گاز دے بینر تے اسی لانے ہیں پرکاش کدی اساں وہ بینر لان دی بجائے کدی اپنی تھی پہن ماں دے سر تے کدی پردہ دیتا ہوندا رضا دیتی ہوندی تے ساڈی تھی پہن پردے تے محفوظ تھی پہن ماں دا کپڑا کیوں کٹ گیا کاش کدی ادھر کپڑا ودا تے ساڈی تھی پہن ماں پردے چوں کیونکہ عورت دا معنی ہی پردہ جب تک پردے میں رہے اس وقت تک وہ عورت پردے سے نکل جائے تو پھر عورت اسی وہ کام کیتے ہیں جدے ساڈی خوشی اساں کدی وہ کام نہیں کیتا جدے اللہ تے اللہ دے رسول دی خوشی میلاد مناؤ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنتاں نوں نہ چھڈو حضور دا فرمان ہے نماز میری اکھاں دی ٹھنڈک تے میلادی اصل ہوئی ہے جڑا آقا دیاں اکھاں نوں ٹھنڈ پہنچاوے ہیں جننے بندے تسی آگے نا گل ذہن رکھیا جائے اے مسجد جنت اذا مررتم بریاض الجنت فرتعو رحمہ محبوب نے فرمایا جدوں تانوں کو جنت باغ نظر آ جان انہاں وچوں کچھ کھا لیا کرو قال ما ریاض الجنت وہ جنت کیڑے باغات میں فرمایا قال الک الذکر فرمایا ذکر دیاں محفلاں میں جنت دوسری روایت فرم مساجد بھی جنت میں یعنی مسجد جنت پھر محفل جنت اسی جنت وچ جنت سجا کے بیٹھے ہیں تے نال مسجد دے کنے گھر نے جڑے اپنے بستر چھڈ کے مسجد تے نہیں آئے اوے کنے گھر نے جڑے اپنے کام چھڈ کے نہ کدی فجر ویلے نہ کدی ظہر ویلے نہ کدی عصر ویلے نہ کدی مغرب ویلے نہ کدی عشاء ویلے آئے انہاں نوں کام پیارے اے جنت وچ نہیں اوندے اگر تو اپنے کام چھڈ کے اس جنت وچ نہیں آ سکدا تے پھر اے بھی سوچ نہیں پل صراط لنگ کے تو اس جنت وچ بھی نہیں جا سکدا اگر تو اپنے کماں نوں ترجیح دینا ہے تے جنت نوں ترجیح نہیں دیندا اگر تو اپنے کام چھڈ کے اس جنت وچ نہیں نہ آیا پل صراط لنگ کے اس جنت وچ بھی تو نہیں جا سکدا اس واسطے کہ اے جنت بھی اللہ تعالی دی رضا واسطے اللہ نو راضی کرنے واسطے بنی ہے او جنت ملنی اودوں جنا ایتھے رب نو راضی کر لے اس واسطے میلاد مناؤ خوشیاں مناؤ خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے ہر تھان تے خوشیاں کرو لیکن قطعاً طور تے بھی نہ بھولو کسی مسلمانہ تے مسلمانہ دا ایمان ہے وہ اللہ نو بھی راضی کرے تے اللہ دے رسول نو بھی راضی کرے
اے جڑیاں پہاڑیاں بناندے ہو پھر اتھے پہاڑیاں بنا کے اتنا خرچہ کر دیندے ہو پھر جناب والا اتھے قوالیاں تے کئی اتھے ڈانس تے کئی ڈھول تے کئی ٹمکے تے ہن تے میں فیس بک دے اوتے ایک دن دیکھیا عورتاں دے بھی اشتہار چھپ کے تصویراں والے الیاذ باللہ استغفر اللہ نقل کفر کفر نباش تے پھر دوسرے بندے ساڈے تے کیوں نہ انگلیاں چکن تے میلاد دی آڑ وچ کی ہو رہا ہے آج تک اسی یہ جواب نہیں دے سکے کہ ساڈے مزاراں تے کنجریاں کنجر تے خسرے تے سرکساں لگدیاں تے اسی اج تک یہ نہیں جواب دے سکے کہ ساڈا تے انہاں نال تعلق ہی کوئی نہیں جتنے مزاراں تے خرافات ہوندیاں اہل سنت دا انہاں نال کوئی تعلق نہیں اہل سنت انہاں صرف مزاراں نوں مندے جتھے قرآن دی تلاوت ہوے نفل پڑھے جان اور جتھے اللہ والے رہندے الذین آمنوا وکانوا یتقون متقی ہون اسی طرح ساڈا نام نہاد میلادیاں نال بھی کوئی تعلق نہیں جڑے بیبیاں دیاں تصویراں چھپوا کے تے بینراں تے لان تے ساڈی اہل سنت و جماعت دیاں دجیاں اڑائی جان ساڈا انہاں نال بھی کوئی تعلق نہیں اسی اس دا بائیکاٹ کرنے اگر کچھ چھپواندا تو انہاں نوں عقل دے ناخن لینے چاہیے نہیں قطعاً طور تے اہل سنت و بدنام نہ کیتا جائے ساڈا ایسیاں نال کوئی تعلق نہیں اللہ تعالی سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین